سرکار علامہ اظہر عباس حیدری صاحب. ماشاءاللہ نوائے ظہور امام زمانہ علیہ السلام. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ الذی خلقنا فی امت الذی فاض رتبته الى قاب قوسین واکرمنا بولایت وسیعہ الذی ردت له الشمس مرتان وصلى إلى القبلتين بجاهد بالسيفين والرمحين وشرفنا بحب الزهراء التي فضلت على نساء العالمين وجعلنا من الباقين على مصاب الحسن والحسين وتسعة من ذرية الحسين الذين من بقى على مصابهم رجح حسناته وعمال الثقلين وهم أئمة المشرقين وغداة المغربين صلوات الله عليهم أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد وهو أصدق القائلين وقوله الحق. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. حضرات گرامی سادات و مومنین السلام علیکم. تحفہ یا علی مدد. اس ویلے میں بائیں پارے سورہ احزاب کی مشہور آیت تطہیر کی تلاوت شرف حاصل 5 12 14 تھوڑا میرا اتنا قبول فرماؤں. پاٹ صاحبان کی تھوڑی بچھائی مالک نصرت امام زمانہ شمار. جتنے بیٹھے ہو مالک صاحب دی نیک مقاصد پورے کریں. مومن مقصود مالک دینی دنیاوی حاجات پورے فرمائے. سید تقی شاہ صاحب دی والدہ گرامی میں مالک شفاء کاملہ صحت عاجلہ نصیب فرمائے. آیت تطہیر دا ترجمہ غور نہ سنو. خالق اکبر فرمایا ماں سوائے اس کے کہ نہیں صرف اللہ نے یہ ارادہ کر رکھا ہے اے اہل بیت رسول اللہ تم سے ہر قسم کے رجس کو، ہر قسم کی نافرمانی کو، ہر قسم کے گناہ کو، ہر طرح کی خطا کو، ہر قسم کی پلیتی کو تم سے ایسے دور رکھے گا جیسے دور رکھنے کا حق. اسی سید مومن پریشان نہ ہویا کرو. اسی علی ولی اللہ پڑھنے ہیں، ماتم زنجیر زنی کرنے ہیں، اسی 5 دن پاک کا ذکر کرنے ہیں، اہل بیت کا تذکرہ کرنے ہیں. فلانا نہیں کردا فلانا نہیں کردا. جدو قرآن میں اللہ دا وعدہ ہے پلیت نے رہنا ہی دور ہے. پاکاں دے نزدیک میرے ہم وطنوں نہ کوئی پلیت آ سکتا نہ پلیتی. اسی اہل بیت دا 5 دن پاک کا ذکر کرنے ہیں. یہ 5 دن پاک آج دیتے نہیں، یہ تے حضرت آدم علیہ السلام تو بھی پہلے سے. ترمذی شریف سیاسی کتاب ترمذی جلد نمبر 5 صفحہ 585 بیروت کا چھاپا ہے. صحابہ کرام نے پوچھا یا رسول اللہ دسو تسی کدو نبی بنے متا واجبت لکن نبوہ. سونے مکی تے بٹھے مدنی نشاد فرمایا وا آدم بین روح والجسد. میں اس وقت بھی نبی تھا جب آدم روح اور جسم کے درمیان تھا. شیعہ سنی بھائیو پاک مصطفیٰ نے نہیں فرمایا کہ ادو میرا وجود سی جدو آدم روح تے جسم کے درمیان تھا. نہیں فرمایا تو میں منصب نبوت کے خیر سے. کوئی بندہ جامدہ ہی علامہ نہیں تھا. کدی کسی آکھیا اللہ دی بڑی مہربانی ہے ساڈے گھر آئی جی جمیا.
بندے دی ذات پہلے ہوندی ہے عہدہ انہوں بعد چ لبدا ہے پاک مصطفیٰ نے نہیں آکھیا کہ ادو میرا وجود یا ذات سی جدو آدم روح تے جسم دے درمیان فرمایا میں ادو نبی سا اللہ جانے زہرا دے بابے دی ذات کی جو تو آئے اللہ الریاض النظرات فی مناقب الاشرا میرے ہاتھ میں موجود ہے جلد نمبر جیتے نے سونے سودا میرے کو سارا نقد ادھار نہیں سونے مکی تے مٹھے مدین ارشاد فرمایا انا و علی من نور واحد میرا تے میرے ویر علی دا نور ہے کائی حضرت آدم علیہ السلام دی خلقت تو 14,000 سال پہلے ساڑا نور ہے نبی پاک فرمایا جدو اللہ نے حضرت آدم نے خلق کیتا حضرت آدم دی پیشانی کے نور رکھے قسم ذالک نور جزءین جزء نوا جزء علی ابن ابی طالب نبی پاک فرمایا میرے دادی عبدالمطلب علیہ السلام تک میرا تے میرے ویر علی دا نور ہے کئی اگو اللہ پاک نے اس نور دے 2 حصے کر دیتے ایک نور دا حصہ حضرت عبداللہ علیہ السلام دی پیشانی چلا گیا جڑا میں محمد رسولہ بن کے ظاہر ہویا دوسرا نور دا حصہ ابو طالب دی پیشانی چلا گیا جڑا علی ولی دا بن کے دنیا تے جلوہ کر گل واضح ہو گئی کہ مصطفیٰ تے مرتضیٰ دا حضرت آدم تو پہلے نور ہے شیعہ سنیوں مصطفیٰ تے مرتضیٰ دا ہی نور سی باب آدم تو پہلے کیا کوئی ہور بھی ہستیاں ہے سان اضافی توڑا لے لوگ آکھن دے ہور ہستیاں ہے سان مومن تے آکھے گا پر انہوں میدان ثابت کرنا بارویں آقا دی طرف ڈیوٹی نہ کر دی ہے فرید السمدان کتاب پہلی جلد 36 شیعہ سنی پائیو حضرت آدم علیہ السلام جنت دی سیر پہ کر دے سن جنت میں ایک مقام تے پہنچے جیتے باب آدم علیہ السلام کرنا تے تصویری آواز آئی حضرت آدم نے خالق دی بارگاہ عرض کیتا اخرجتا آدم تین القبری یا اللہ میرے تو پہلے بھی کسی نے مٹی نہ بنایا ہی فقال اللہ لا اللہ فرمایا آدم تیرے تو پہلے میں مٹی نہ کسی نے نہیں بنایا حضرت آدم نے خالق دی بارگاہ عرض کیتا فرمان یا اللہ جو میرے تو پہلے مخلوق بنائی نہیں اے 5 کون ہیں خالق فرمایا شکاکرہم خمسۃ اسماء من اسماء اللہ فرمایا میں اپنے نامہ تو جدا کر کے 5 دن بنا علامہ ضمیر الحسن حیدری صاحب میرے کو پہلے پڑھ رہے سن یہ وفادار شاگرد ہیں اور ولایت والے بندہ وہی چنگا لگتا جڑا مولا دی ولایت تے جدے سامنے علی ولی اللہ دا ذکر کریے تے او دا منہ انج ہو جاوے جویں اودی چھوٹی کڑی دا رشتہ منگیا او کوئی مومن علی ولی اللہ میرے کے اونچا دارا خالق فرمایا اپنے نامہ تو جدا کر کے میں 5 دن بنا آج دی گالی میں مڈوں شروع کر دی تھی خالق فرمایا انا المحمود اللہ فرمایا میں محمود ہاں وہذا محمد صلی اللہ 5 درمیان جڑی ہستی محمد مصطفیٰ ہے انا الاعلی وہذا علی ابن ابی طالب میں اعلی و مصطفیٰ دے سجدے جڑی ہستی ابو طالب دا پتر علی انا فاطر السماوات والارض میں زمین و آسمانوں پیدا کرنے والا وہذہ فاطمہ الزہرا انا المحسن وحضر حضر وانا قدیم الاحسان وحضر حسین اللہ فرمایا میں محسن آیا حسن میں قدیم الاحسان اپنی حسی حسین گجرالے آلے میرے ہم وطنوں گا لگے جڑی یاد رکھن والی آواز قدرت آؤں اللہ لاکھوں ما خلق تو اللہ فرمایا آدم اگر انہا 5 نو خلق کرنا میرا مقصد نہ ہوندا کائنات دی کوئی شے پیدا نہ کردا حتیٰ کہ بابا دی تسی نہ ہوندا بسم اللہ تواڈے سمجھن دے شیعہ سنی بھائیو میں کسی فرقے جماعت دی گل نہیں کر رہا سارے دے ابے دی گل سنان لگا تے ابے دی گل دھیان نال سنن دی توجہ ہے ماشاءاللہ پتر ہوندا جڑا ابے دی گل دھیان نال شیعہ سنیوں گل لگے جڑی یاد رکھن والی فرائض الشمسین برادران اسلام تے 7ویں صدی دے محدث ابراہیم حموینی لکھ دے جدوں اللہ پاک نے حضرت آدم علیہ السلام نو 5 دناں دی تعلیم دتی کول جبرائیل امین کھڑے سن انہاں کہا فبہا اولائے توسل آدم انہاں 5 دناں یاد کر لے اوکھے ٹائم کم ہون
पंजा सदके जरूरत पै जाए सुभान अल्लाह जो है ना सैयद ज़ाकिरीन भाई शारी तेरे बाद बरामदगी करान दे तो मैं कोई गल्लां चंगियां चंगियां सुना के फिर इजाजत चाहनी बिस्मिल्लाह जो तुसा सुनाना तुसा इतना ये खैर अलैहिस्सलाम ये सादात दी दुआवां दे नतीजा है मैं मातियां दे पैरां दी खा खां ते सही दनियां जुत्तियां चावण वाला चोरी चावण वाला नहीं मैं तो जुत्ती चोर वाला रबायत ना पंजा दे नाल याद करना मैं बड़ी जल्दी नाल दसन लगा केड़े केड़े मकाम ते शीओ सुनियो हजरत आदम अलैहिस्सलाम दे पंजा दे नामां कोल मदद ले पहला केड़ा मकाम है पहला पारा है सूरह बकरा शरीफ मेरे खालिक दा कुरान मेरे मौला दा फरमान बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम क़ाल रब्बुका लिल मलाइकति इन्नी जाइलुन फिल अर्दि खलीफा हजरत आदम अलैहिस्सलाम फरमाया मैं आदम नूं ज़मीन ते अपना खलीफा जानशीन नायब बनाने वाला सारे फरिश्ते इकट्ठे होके खालिक दी बारगाह च उन्हां क्या अजअल फिया मन युफसिदु फिहा व यस्रिकु दिमाअ व नहनु नुसब्बिहु बिहम्दिका व नुक़द्दिसु लक फरिश्ते आख्या या अल्लाह किनू ज़मीन ते खलीफा बनान लगा इंसान जेड़ा ज़मीन ते खून रेज़ियां करेगा फसाद मचाएगा इन्हीं को गल फरिश्ते भी जानदे सन फसादी खलीफा नहीं बन सकदा वरना हम सब में हमने कमल कदे सला यादा सी तेरी तस्बीह बयान करने तकदीस बयान करने गुजराले वाले फरिश्तियां दा मकसद सी अल्लाह साडे च किसी नु खलीफा बना दे सी जो खांदे नहीं पींदे नहीं सौंदे नहीं उबासियां नहीं आवाज़ कुदरत औंदी है खामोश इन्नी आलम माला तालमून अल्लाह फरमाया फरिश्ते जो मैं जानना तुसी नहीं जानते किसी दी दिलदारी मकसद नहीं शिया सुनी पाई पाई पर गौर कर मुसलमाना जिदो खिलाफत दा मामला आया अल्लाह ने अपने मासूम ते नूरी फरिश्तियां नु छिड़क दिता जो मैं जानना तुसी नहीं जानते जो खिलाफत का मसला अल्लाह दे मासूम ते नूरी फरिश्तियां दी समझ च नहीं आया ते बुतां नु गुड़ ला के चटन वाले सच्चे हो कैसी खिलाफत हकदार अंबेऊनी बे अस्माए हाउला इन कुंतुम स्वादिकीन दसो ते सही ये पांच कौन है रिया क्या सुभानक ला इल्म लना इल्ला मा अल्लमतना इन्नका अंतल अलीमुल हकीम शिया सुनी भाई मिलके मीठी मीठी जुबान से कहो सुभान अल्लाह या अल्लाह सी कोई गल दस सकने जी सानू दसी अगली गल का पता को नहीं शियो सुनियो अल्लाह ने हजरत आदम अलैहिस्सलाम ने फरमाया अंबिहुम बि अस्माइहिम कुरान सुना रहे हैं अल्लाह फरमाया आदम इन्हां दे नाम दस शियो सुनियो ये पहला मकाम है ये पहला मकाम है जिथे हजरत आदम अलैहिस्सलाम ने पैंतन पाक दे नाम दी तिलावत फरमाई फरिश्तियां तो बरतरी हासिल फरमाई एक दोस्त मुझे कहने लगा अल्लाह ने हजरत आदम पंजा के नाम नहीं सन दसे तो मैं क्या होर किहड़े नाम दसे सन अल्लाह ने हजरत आदम को आख्या सी ए कद्दू है ए टींडा है ए मूली है आ गाजर है आ बतौं मैं क्या अल्लाह ने हजरत आदम को खलीफा बना के भेजना सी कि सब्जी मंडी घलना जो है सब्जी की दुकान पा के जो थोड़ी जी अरबी आती है सिर्फ से गौर करो शिया बैठा है सुनते आप पहला पारा सूरह बकरा शरीफ के चौथे रुकू की आयत जेडे लफ्ज़ हैं ना सुम्मा आरदहुम अलल मलाइका फिर अल्लाह ने उनको पेश किया फरिश्तों पर पूछा बताओ ये कौन है सुम्मा आरदहुम शियो सुनियो अरबी में होम की ज़मीर उन्होंने वास्ते इस्तेमाल होती है जेडे अकल रखते हो टींडा अकल रखता ऐसे वास्ते बरादरान इस्लाम दे 6वीं सदी के मुफस्सर इमाम खाज़न तफसीर खाज़न पहली जिल्द सफा 47 कहते सजे पासे तबा मिस्र के लिख दें बेशक मैं अहले सुन्नत वल जमात हूं लेकिन मैं हक की बात करता हूं यानी तिलकल अशखास अल्लाह ने हजरत आदम को सब्जियों के नाम नहीं बताए थे चंद पकीज़ा हस्तियों के नाम बताए थे हजरत आदम अलैहिस्सलाम खल्क हो गए फरिश्तियां से बरतरी हासिल हो गई
توجہ ہے کہ پہلا مقام شیعہ سنیوں جدے حضرت آدم علیہ السلام نے پنجہ دے نام دی تلاوت کی تھی تے فرشتیاں تو برتری حاصل حضرت آدم علیہ السلام خلق ہو گئے خلیفہ بن گئے فرشتیاں تے برتری بھی حاصل ہو گئی پر جنت وچ رہندے سن حضرت آدم اداس فرشتے آکھے یا اللہ سکون قطوس ان کہہ کہ جی مٹی گنائیے بڑا اداس رہندا اللہ فرمایا میں خالق ہے مخلوق ہے میں اداسی دور کر اللہ نے جناب حوا سلام اللہ علیہ خلقا شرع چ شرم کوئی نہیں تے ذاکر صاحب شرم میں کردا نہیں جدو شرع چ کیوں نہیں حضرت آدم جنت وچ بھی اداس اللہ نے جناب حوا نو خلق کیتا ہے مطلب انسان نو جنت بھی لب جے تے راضی نہیں ہوندا جب تک صلوات پڑھدا اللہ نے جناب حوا نو کیویں خلق کیتا میرے ہم وطنوں اتنے دو نظریے نے ایک نظریہ پاکاں دا تے دوجا دوجیاں دا ہی کچھ بندے کہندے حضرت آدم ستا تے اللہ پاس نے چھپ وچوں ہوا پار کڈی معصوم فرمایا جڑے انج کہندے نے کوڑے نے معصوم فرمایا ان اللہ لا کل شیء قدیر اللہ ہر شے تے قادر ہے جڑا اللہ حضرت آدم نو خلق کر سکدا کو اللہ تھک پیا سی تفسیر یاشی معصوم فرمایا من بقیت طینۃ آدم من بقیت طینۃ آدم اللہ نے حضرت آدم علیہ السلام دی بچی ہوئی مٹی تو جناب حوا نو خلق کیا شیعہ تواڈے مذہب دی سچائی ہے اسی شیعہ نہ کدی کسی نبی دا اندر چاک کر کے آب زمزم نہ دھوتا تے نہ کدی پسلی چو ہوا باہر کڈیے جے پسلی چو ہوا باہر نکلدی پھر تے آدم دی دھی ہوئی صلوات تفسیر خاص موجود ہے حضرت آدم علیہ السلام نیندر تو بیدار ہے کہ سجدے تے آن ماریا گیا ہوا ایک نظر شیعہ سنیو تواڈے میرے باپ آدم نے تواڈی میری ماں ہوا نو ویکھیا ایک نظر درمیان وچ پردہ آ گیا شریعت جائز ہو گیا کہ شادی تو پہلے کوئی منڈا ایک نظر ایک دوسرے کو دیکھ سکتے ہیں ایک نظر دوجی نہیں یہ تو معاشرہ بھی اچھا رہتا ہے نہ ہوئے شادی ہو جائے تو بی بی آ کے منو پتا ہوں تیرے جی چاپڑ چولہے نال بیاہ ہونا ہے تو میں لوہیاں والی نہر میں چھاپڑا ایک نظر حضرت آدم نے حوا نو ویکھیا درمیان میں پردہ آ گیا تو جبرائیل بھی نال آیا جبرائیل نے آکھیا جنوں ویکھے خالق بنائی تیرے واسطے دو طریقے نے ایک طریقہ نکاح ہے دوسرا طریقہ زنا ہے نکاح وچ ہر قسم دی رحمت روحانیت نورانیت حسینیت زنا وچ ہر قسم دی لعنت زنا وچ بے غیرتی ہے خباثت زنا وچ یزیدیت ہے دعا رستے جو کیڑا رستہ اختیار کرے گا حضرت آدم علیہ السلام فرمایا میں تو نکاح کریں گے تو چھتی کرو پڑھ دو انہوں نے کہا ایڈی کالی نہیں پہلے حق مہر تے دے جنہاں میرے یار حق مہر دیتا انہوں نے سمجھ بڑی ہونی ہے اسلام قائد اعظم محمد علی جناح آتے تو نوٹ ہی کوئی نہیں سی جی وجہ تو پرا تے پرچے پہ کرانا حضرت آدم نے آکھا حق مہر دین واسطے کوئی شے نہیں تے چلو جڑا میں کرتا پائے ہے نا اے کرتا ہی لا کے دیاں حق مہر وچ نکاتے ہوئے شیعہ سنی بھائی جدو حضرت آدم علیہ السلام نے کپڑے آل ویکھیا فرشتے آکھیا اے کپڑے تیرے نہیں تیرے تا ہوئے جے زمین تے نال لے گیا تے جے ایتھے ہی لوا لے گئے پھر مسلماناں تینوں سمجھنا آئی جڑے امام حسن حسین زمین تے بیٹھ کے جنت وچ جوڑے مگان مننا پے گا حسن حسین دی زمیناں تے بھی حکومت آسماناں تے بھی حکومت ایتھے دو حوالے سنا برادران اسلام کی کتاب تفسیر الساغل الجلالین پہلی جلد صفحہ 177 ہے دوسری کتاب ہے تفسیر عزیزی ایک رائٹر میں شاہ عبد العزیز محدث دہلوی پہلی جلد صفحہ 110 ورگے دا کھپا پاسا پہلی صدر انڈیا دا چھاپ ہے شیعہ سنیہ جدو حضرت آدم علیہ السلام حق مہر دی وجہ تو پریشان ہے جبریل نے آکھیا آدم پریشان نہ ہو قل ثلاث مرات و عشر مرات اللہم صلی علی محمد وعلی محمد جبریل نے ایک روایت مطابق آکھا 3 مرتبہ دوسری روایت مطابق آکھا 10 مرتبہ محمد محمد دی آل تے درود پڑھ اے تیری طرف درود پڑھیا ہویا جناب حوا نو حق مہر عطا ہو قیامت والے دن بڑیاں بڑیاں بیبیاں فخر کرن دی منو حق مہر وچ 50 لاکھ لبا کوئی آکھ گیا دا پنڈ لب گیا شیعہ سنیو تواڈی میری ماں حوا واحد خاتون ہوئے گی جڑی ماشاءاللہ میدان عورتاں وچ سر اونچا کر کے آکھے گی میرے نال چنگی بی بی کائنات وچ کوئی نہیں میرے حق مہر وچ آل محمد درود درود سناؤ جنوں جنوں آندا ہے اللہم صلی علی محمد و آل محمد
یہ دوسرا مقام ہے جتنے حضرت آدم علیہ السلام نے ذکر محمد وآل محمد تو مطلب ہے نہ بابا آدم درود پڑھدا نہ جناب حوا نو حق میں رکھدا ہوندا نہ مسیحاں نہ مولویاں نہ داڑیاں نہ تراویحاں ککھ بھی نہ میں مجلس رکھی ایک مقام تے میں مولوی صاحب مجلس سے چل رہا کہ میں نہیں ہونا میں کہ کیوں ساڈا نکاح ٹوٹ جاندا میں کہ تہاڈا بندہ کدوں آئے اگر ساڈا نکاح ہی کوئی نہیں میں کہ میں ہنے دس سنا قرآن عربی اذان عربی اسلام عربی نکاح بھی تیرے بھی ہونا چاہیے میں کہ میں تیرے نکاح نو جاننا جڑا تو نکاح پڑھنا تسی قادر کے اسی بہادر کے سوا روپیہ رکھ دو چادر تے تسا رشتہ من گیا سی پڑھنی باتی گل نہیں کرنی مبارک ہوے تہاڈا نکاح مسلمان تاریخ پڑھ کے وے مجلس قرآن پڑھیا جاتا حدیث پڑھی جاتی ہے معتبر کتاباں دے حوالہ جات دیتے جاندے مصاحب قصائد پڑھے جاندے تاریخ پڑھ کے ویکھ لے پہلا نکاح ہوندا ہی تاجے جے ذکر ہوندا محمد تے محمد دی یاد دا نلائق پتر دا ذکر آل محمد نال نکاح ٹوٹدا کیوں ہے یا فتوا بدل یا ابا بدل کل ایمان ناز کے قرآن علی حق دا امام آوے پچھلے مل کے اچھا جا رہا یا فتوا بدل یا ابا بدل صدقے مالک آباد و شاد رکھے حضرت آدم علیہ السلام تیسرا مقام جیسا لگا جیسے حضرت آدم نے پنجا دے نامہ کو مطلب دے کسی فرقے جماعت دی گل نہیں سارے دے بابے دی گل سنا تو قرآن و حدیث کے مطابق سنا جدو شیعہ سنی ہو حضرت آدم علیہ السلام کو ترک اولا ہویا ترک اولا کا مطلب بہتر تا ترک اللہ نے حضرت آدم نے زمین تے اتاریا مذہب شیعہ خیر البریہ وچ اللہ دا نبی کسی مقام تے کوئی گناہ نہیں کر رہا میرے ہم وطنوں جی اللہ دا نبی گناہ کرے تو امت نو تے بہانہ لب جانا انہوں نے کہنا یا اللہ جڑا قدے آہی ہو دے کول گناہ ہو گیا تے ساڈے کول ہو گیا پھر گل نہیں توجہ کچھ بے ایمان اللہ نے سیدھا ہو جانا اضافی روڈ والے ایک بندے نے دعا منگی یا اللہ میرے پتر تے ہاتھ تھلے گڈیاں ہوں تے پتر وہ ٹریفک پولیس وچ بھرتی ہو گیا انج ہاتھ کرے ہاتھ تھلے گڈیاں کہندا یا اللہ دعا سنی آئی سمجھ تینوں آئی کچھ بے ایمان اللہ نے سیدھا ہو جاتا جی اللہ دا نبی گناہ کرے امت نو تے بہانہ لب جانا تے پھر اللہ پاک نے حضرت آدم علیہ السلام کو گناہ نہیں ہوئے تو شیعہ سنی آدم علیہ السلام نے زمین کے کیوں بھیجا چھٹے لال ولایت دے حضرت امام جعفر صادق السلام وارے میرے چھلے امام فرمایا اللہ ابتدائی قرآن چی کہہ دیتا انی جائر فلال کے خلیفہ میں آدم نو زمین پہ خلیفہ بنامن والا معصوم فرمایا جدو اللہ نے آدم علیہ السلام نو بنایا ہی زمین والے واسطے زمین تے ٹورنا دے ہے یہ میں حضرت یوسف علیہ السلام دے واقعے اللہ فرمایا وکذالک کرنا علی یوسف ہم نے تدبیر کر یوسف کے معاملے میں تدبیر کی ایسے طرح حضرت آدم علیہ السلام کے معاملے تدبیر کر کے اللہ نے حضرت آدم نے اتاریا کوہ سران دی اے سری لنکا انڈیا تھوڑی میری ماں نو اللہ اتاریا جدہ سعودی عرب 300 سال تک حضرت آدم علیہ السلام شیعہ سنیوں روندے پڑھتے رہے تو ربنا ظلمنا انفسنا وَإِن لَمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا دَنَكَ خاسرین کے دعا بھی مانگتے رہے کنے سال 300 سال مہاراج جی نبوت ہے حضرت آدم روندے پڑھتے سن حضرت آدم دے آنسو اللہ نے ضائع نہیں کیتے بابے آدم دے آنسو نے اللہ نے لونگ بنا چھڑی لاچی بنا دیتی پھالدار پھولدار درخت بنا دی خوشبودار انڈیا کے خوشبوواں پڑی ہیں بابے دا جو پھیرا رہا توجہ ہے 300 سال تک شیعہ سنیوں حضرت آدم ادو روئے پٹے جدو ترک اولا ہویا تے 500 سال تک حضرت آدم علیہ السلام ادو نوحہ پڑیا تے ماتم کیتا جدو حضرت حابیل علیہ السلام دی شہادت ہو اہل سنت دی رائس البیان کتاب صفحہ 17 چ نوحہ بھی گل یاد رکھی ہمیشہ کام دے مسلمان شیعہ سنی بھائی روح زمین پہ پہلا قتل حضرت حبیب علیہ السلام دا پہلا قاتل کبیر پہلا شہید حبیب تے قرآن سے تیرا کہ کہنا گزرے آلے آلے پہلا شہید حبیب تے شہید قامت پہلا ماتمی تے نوحہ خان حضرت آدم علیہ السلام تو آج پیا پوچھنا پٹھنا کتنے لکھیا ہے بابے دی تاریخ تے پڑھ جا گیا 300 سال تک ادھر روئے پٹے ترکے اولا ہویا 500 سال تک ادھر ماتم کیتا جی حضرت اپنی 300 سال تے 500 سال جدہ ریاضی صحیح ہے 300 سال تے 500 سال
حضرت آدم علیہ السلام کی کل زندگانی مبارک 930 سال. پہلے زندگیاں بڑیاں ہوندیاں سن، ہن تے شوگر کھا گئی. 930 سال حضرت آدم کی کل زندگانی مبارک ہے. قرآن و حدیث میرے سامنے پوری تے بار بار ہے. 930 سالاں چوں 800 سال تک حضرت آدم روندے پھردے رہے، ماتم کردے رہے، نوحہ خانی کردے رہے. حضرت آدم 800 سال تک روندے پھردے رہے. بابا 800 سال تک ماتم کرے او دے تے اعتراض نہیں. مسلمان 10 محرم سینے تے ہاتھ مار لے، مفتیاں نوں مروڑ اٹھ دین. کیوں دشمنی ہے تجھے علی اور حسین سے؟ فرصت ملے تو پوچھ اپنے والدین سے. یہ حضرت حبیب علیہ السلام شہید کیوں ہوئے؟ 10 یا 12 منٹ حاضری تے واجب الاحترام میں ممبر دینا سید عادل کرام کی طرح. یہ حضرت حبیب علیہ السلام شہید کیوں ہوئے؟ یہ کوئی کڑی کا چکر نہیں سی. قرآن پڑھ لیا، اللہ نے حکم دیتا حضرت آدم علیہ السلام دے دواں پتراں. حضرت آدم نے آکھیا پتراں نوں آ قربانی دی. دواں پتراں نے قربانی دیتی. پرانے زمانے قربانی دا طریقہ سی، جڑی شاید آدھی رات قربان کرنی ہوندی سی، لوگ پہاڑی تے رکھ چھڈدے سن. نور دی لائٹ ہوندی سی، پہاڑی چوں شاید چک کے لے جاندے سی، قربانی قبول ہوندی سی. جے نور دی لائٹ نہیں سی ہوندی تے قربانی قبول نہیں سی. قابیل نے اپنی کنک وچوں جڑی موئی تے کھادی کنک سی نا، کالے منہ والی، وہ پہاڑی تے چھڈ. ویکھو نا اللہ دی رات چنگی شے دینی چاہیے. 5 تنگ دی پاک دی رات جڑی شے آپ نوں پسند ہے. ایک بندہ جنت تے ٹر گیا تے جنت وچ نے ویکھیا سڑیاں روٹیاں تے موسیاں دالاں. انہیں آخیا میں کتنے آ گیا؟ مولویاں تعارف تے کچھ ہور کرایا سی جنت دا. وہ آواز آئی جو دیتا ہی اللہ دی راہ تے اگے بھی صلوات پڑھ بابا نے بلند. قابیل نے جڑی کنک سی خراب کنک موسی ترقی وہ پہاڑی تے بچھا چھڈی. تے حابیل علیہ السلام نے اپنے دنبیاں چو جڑا چنگا پارو سی نے دنبا کلا ٹھوک کے پہاڑی تے پھن دیتا. آسمان تو نور دی لائٹ آئی، دنبا چک کے لے گئی. وہی دنبا حضرت اسماعیل علیہ السلام دی واری واپس آیا ہے. بندے شیعہ نوں کھا ماریا، 12واں امام نہیں پیا ہوندا جی. 12واں امام ایڈی لمبی زندگی چلیا. جیڑا اللہ حبیب علیہ السلام دے دودے نو لمبی زندگی دے سکتا، نرجس دے چانو لمبی زندگی کیوں دے سکتا؟ حبیب علیہ السلام دی قربانی قبول ہو گئی تے قابیل دی قربانی قبول. اللہ نو نہ کنک پسند سی، نہ اللہ گوشت دا شوقین سی. خالق نے تے نیت ویکھنی سی. قابیل دے اندر حسد پیدا ہو گیا. حسد دی بنا تے قابیل نے حبیب علیہ السلام نو شہید کر دیا. جی علی نو علی پڑھنے والے کو لوگ ساڑھتے ہیں حسد دی بنا تے. ہے سن سکے بھرا دونوں حبیب کبیر. حبیب کبیر بھائی بھائی، حبیب کبیر، حبیب کبیر، ایک رحمت اللہ دوجا لعنت اللہ. شیعہ سنیے جب حبیب علیہ السلام شہید ہوئے، بڑا اہم مسئلہ اس کا حل دے رہے ہیں. حبیب علیہ السلام شہید ہوئے، پھر اللہ پاک نے حضرت آدم علیہ السلام نے 2 بیٹے دیتے. ایک جناب شیس، ایک یافس. جدو جناب شیس اور یافس جوان ہوئے، اللہ نے آسمان تو 2 حورا نازل کیتیاں. ایک دا نام سی نازلہ حور، ایک دا نام سی منزلہ حور. جڑی نازلہ حور سی وہ دی شادی ہوئی جناب شیس نال. جڑی منزلہ حور سی وہ دی شادی ہوئی جناب یافس نال. جب نے شیس سال منڈا ہویا، یافس سال کڑی ہوئی. جدو یہ جوان ہوئے تے کزن دا بیاہ ہویا. انج ٹوڑیے بابے آدم دی نسل کدی بھول کے نہ کھیں. پہلے پیر دے بچیاں دا بیاہ، دوجے پیر دے بچیاں. میں بات کر شادی ایک شخص نے میں پوچھا، میں کہا دسو حضرت آدم دی نسل کیویں ٹوری؟ کہنا حیدری صاحب ادو بال ہی بڑے ہوندے، 20-40 بال پہلے تے 20-40 پچھلے. تے آپس انہاں دے بیاہ تبارک اللہ احسن الخالقین. یاد رکھیں کسی نبی دی شریعت وچ بہن بھرا دا بیاہ جائز. اللہ ایڈا عاجز نہیں کہ سکے بہن بھرا دا بیاہ کر کے وچوں نبی امام تے ولی دنیا تے لیا. کوئی نہ کوڑا کتنے لکھیا، چھڑیاں کتنے لکھیاں، علی ولیلا کتنے ہوئے. تے مسئلے بعد اس نے تیرا تے مسلمانہ موڑ بھی غلط ہے. یہ کہڑی غیرت والی گل ہے کہ سکے بہن بھرا دا بیاہ کر کے نعرہ حیدری. کیویں نسل ٹوری میں دسیا؟
ترک اولاد آخری سال ہے جبریل حضرت آدم تے نازل ہوئے ہندوستان میں فرمایا آدم جنہ نامہ دی تعلیم اللہ نے تینوں جنت میں دیتی انہاں نامہ دا واسطہ خدا دی بارگاہ جو پیش کر خدا دی رحمت جوش میں چاہ جان سورہ بقرہ شریف آیت سنا دینا بسم اللہ الرحمن الرحیم فَخَلَقَ آدم من ربی کلمات فتاب علیہ انہو هو التواب الرحیم چند کلمات سیکھے حضرت آدم نے اللہ سے جس کی وجہ سے آدم کی توبہ قبول ہوئی اللہ آدم کی طرف متوجہ ہوئے کلمات شیعو سنیو کلمات چا حرف کنے نے 5 کاف لام میم الف تے 4 مذکر 1 مؤنث تفسیر در منصور پہلی جلد صفحہ 61 پہلی سطر برادران اسلام دے 8ویں صدی دے محدث مفسر یگانہ جلال بن سیوطی لکھ دیں حضرت آدم علیہ السلام نے ہاتھ چک کے دعا کی کہ اللہم بحق محمد وعلی وفاطمہ والحسن والحسین حضرت آدم نے خالق دی بارگاہ چل کی تھی یا اللہ دن واسطہ مصطفیٰ دا مرتضیٰ دا مجتبیٰ دا سجدہ زہرہ علی مرتضیٰ دا یا اللہ دن واسطہ 5 دن پاک دا میری طرف توجہ فرما برادران اسلام دی کتاب دے مطابق اہل سنت عالم دین دے بیان دے مطابق حضرت آدم علیہ السلام دی توبہ قبول ہو گئی 5 دے وسیلے نال جنتی کپڑے بھی دوبارہ مل گئے 5 دی وجہ تو شیعو سنیو حضرت آدم علیہ السلام نے پتیاں دا لباس پہنیا سی حضرت آدم نے پتے اتارے پتے کھادے ہرن نے جڑے اندر جا کے کستوری بن گئے معصوم دے جسم نال مس ہون دی برکت اور فرشتیاں دے جرمٹ اللہ نے حضرت آدم ہندوستان اٹھایا کہ میدان عرفات اچ لے آندا اوتھے تواڈی میری ماں حوا سی شیعو سنیو جتھے تواڈے میرے باپ آدم نے تواڈی میری ماں حوا نو پہچانیا اس میدان دا نام ہے میدان عرفات جس دن پہچانیا ان کو کہندے نے روز عرفہ پہچاننے والا دن پہچاننے والا دن آج دی مجلس وچ میں قرآن و حدیث نال معتبر کتاباں ثابت کیتا حضرت آدم علیہ السلام تو پہلے 5 دن پاک دا نور ہے سی شیعو سنیو حضرت آدم علیہ السلام نے فرشتیاں تے برتری حاصل کی تھی 5 دن پاک دے نامہ دی برکت نال حضرت آدم علیہ السلام دا نکاح ہویا ذکر محمد و آل محمد دی برکت نال حضرت آدم دی توبہ قبول ہوئی 5 دن پاک دے وسیلے نال مسلمانہ مر جانے جان چھڑ جانا زید دا علاج حکیم لقمان کول وی نہیں سی جدوں 5 دن پاک تو بغیر ساریاں دے پیو دا گزارا نہیں ملائک پتر کے سباب دی جی جدو 5 دن پاک کو بغیر ساریاں دے پیو دا گزارا نہیں تے پتر کے ڈجڑا کنڈا میں نے بیٹا کہ کرنا باقی بندیاں پوچھا جی کو تشہد چلین ولیلہ پڑھ دینے دے بارے دسو میرے بزرگان دی کتاب شہادت ثالثہ کا جواز در تشہد نماز جدے میرے بزرگان وکیل سید علامہ تاج الدین حیدری نے تشہد کے چلین ولیلہ دی تلاوت کرن تے 8 معصوم دے فرمان لکھن تے 65 مجتہدین دے فتوے لکھے وہ کتاب میرے کولے جڑا کوئی لینا چاہے گڈی دے کڑا کے ڈرائیور کو خرید سکتا ہے دوسری کتاب لا جواب مقالہ کراچی ہائی کورٹ دا بزرگاں دا ماتم تے مباحثہ ہے عدالتی کاروائی وہ دے بزرگاں دے سیاسی شیعہ کیوں ہیں پھر دے سیاس تراویح شریف کی تھوڑی شروع ہوئی پھر دے سیاس حالاتو خیر من بابا جی مولوی دا ایکسیڈنٹ ہویا ان گزرے دا خون لگ پہلے اذان صحیح دیندا سی جدوں گزرے دا خون لگا نا تے سویرے سپیکر تے کھڑو کہندا بھیا صلاۃ خیر من صلوات اے بزرگاں دسیا کتاب بڑی مجلد لاجواب مقالہ بھی تشہد وچ ولایت تیسری کتاب میرے بزرگاں دی مجالس تاج المناظرین یہ 3 کتاباں جس گھر جان دیاں اس گھر وچ ایک وکیل آل محمد پیدا باقی شخص کہندا جی حاضری صاحب ساڈے کو بچے یا بڑے بھی کناں چ دور پا لیندے نے تے کن وینے ہوندے نے تے دے بارے کی خیال ہے یہ بہار الانوار جلد نمبر 26 موجود ہے
امام حسن پاک حسین پاک کی جو دنیا تے آمد ہوئی ہے پاک رسول نے انہوں نے کنا سراغ کیتے اور کتب مقاتل پڑھ کے ویکھ لو جڑے کربلا وچ شہزادے ہاں انہوں دے بھی کن بنے ہوئے سن تے انہوں وچ دور سن تے اے دور پہننے وچ کوئی حرج نہیں تے جڑا اندرلا باہرلا دور دی مخالفت کرے انہوں دور دور کر چھڈو کیونکہ میں نے دسو امام حسن پاک تے حسین پاک دے جڑے کن بھی نے تو وہ سراغ کیتے سرکار نے کیوں سراغ کیتے اتھوں ہوا لنگا نہیں کہ ہوا لنگ دے یا کوئی شاہ پانی صلوات بنے بابا اے دے جی چاندی دا کڑا پاندے نے منو یہ بندہ کہندا میں چاندی دا کڑا قرآن چو بکھا میں کہا جڑی ادھا کلو دی کڑی پائی ہے قرآن چو بکھا کڑا بکھا میں کہا کڑی کہندا کڑا میں کہا کڑی کہندا کڑی تے ٹائم ویکھنا ہوندا میں کہا مومن بھی کڑا پا کے دسدا میں حسینی ہے کسی بھی نہیں اے گجرا والے جے چاندی دا کڑا بھی قرآن چ ثابت ہو جائے تے پھر اندرلا باہرلا جڑا کڑے دی مخالفت کردا ہے اودا پھر قرآن نال تعلق 29 پارہ سورہ داہر آیت نمبر 21 وَهُلُّ وَصَابِرَ مِنْ فِلَّةٍ وَسَقَاهُمْ رَبُّهُمْ شَرَابًا طَهُورًا اللہ فرمایا قیامت والے دن جڑے جنتی جنت جان دے انہاں نوں چاندی دا کڑا پہنائے جان چاندی دا کڑا جنتیاں دی نشانی ہے ایک دوست کہندے کڑے تے جنت وچ پوائے جانے تے تُتی دنیا تے پائی پھردے میں کہ حافظ جی پھل تے جنت وچ لبدا تو دنیا تے پراتاں کے پراتا مکھائی ماشاءاللہ علی حق علی حق علی حق علی حق علی حق علی حق علی لاہور دا ایک مولوی ہے وہ نقوی نہیں نقدی وہ شیعہ چھڑ کے مسلمان بھی نہیں اسرائیل دا ہی جانتا ہے وہ مذہب شیعہ نال کوئی تعلق ہے وہ کہندا قمیض لا کے ماتم نہیں ہو سکتا قمیض لا کے ماتم میں کہا سارے تو بڑی عبادت کری ہے کہندا نماز میں کہا کچھا پا کے ہو سکتی ہے کہندا ہو سکتا میں کہا ایڈی بڑی عبادت کچھا پا کے ہو سکتی ہے کرتا لا کے ماتم تو نہیں ہو سکتا وہ کہندا وہ کیڑی عبادت ہے جڑی ننگیاں ہوندی وہ کیڑی عبادت میں کہا پھڑے منہ اسی ماتمی ننگی نہیں ہوندے ننگے نہیں ہوندے ساڈا پردہ ماتمی دا اے شرعی پردہ تو نہیں تو گوڈے تک مردا پردہ آندا نہیں جی وہ شریعت وچ کیڑا معاملہ ہے جہدے وچ کرتا لایا جائے میں کہا مولوی صاحب نکاح ہویا غسل شاپر چاڑ کے کرنا جی تواڈے جو بے غسلا تے کوئی بھی نہیں بیٹھا اگلی گل میں کہا جی تو حج تے جانا ہے حج 3 پیس کرنا وہ غسل کر لگیا مومی کاغذ بن رہی تے حج میں کیا 3 پیس کرنا ہے نہیں 2 پیس ہے ایک چادر تھلے اوتے چادر دا دروازہ ماریا ہوندا گوڈا ننگا موڈھا ننگا ایویں گل ناپ تو تے حصہ ننگا نہیں ہوندا گوڈا ننگا بڑسا موڈھا ننگا توجہ ہے میں کہا حج دے مقام تے حضرت اسماعیل دی دسویں یاد کر دیا جسم دا کوئی حصہ ننگا ہو جائے حرج کوئی نہیں حضرت اسماعیل سید الشہداء دی یاد وچ مومن قمیض لا کے ماتم کر لے نکلی دی گاں کوٹھے چڑھ چلی ہے تفصیل واسطے کتاباں لے لے اتنا انتظار نہیں کروانا سید زیادہ بیٹھا ہے یاد رکھی مسلمانہ حق دی گل ہے اسی شیعہ ماتم کر ہی نہیں سکتے ماتم کر کے یا 11 محرم نو بہن ویر دی لاش وقت دا ایمان تواڈا میرا پرسہ قبول کرے با اشفاق انہوں نے براری دا احترام تمام قبول ہوئے جدو آئیے نا 11 محرم نو بہن ویر دی لاش شیعہ دی کتاب ہر منوار ہے اہل سنت دی تاریخ کامل ہے اہل حدیث دی کتاب البدایہ و نہایہ دی 193 کس حال میں چاہیے سی راوی کہندا بگاڑے کی تائن بلاوے تائن اٹھ بے پناہ سن زہرا دی انواں تے دھیاں میری دان چہرے تے وانا دا پردہ وانا تے خاکے سفر دا پردہ خاکے کربلا دا پردہ ہاتھ شہزادیاں دے گردن دے پیچھے رجے
قالت قرۃ بن قیس لما مرت نسبت بالقتل لتمنا خدودہ ہونا و شککنا جیوبہ ہونا میں مصائبی ہو پڑھنا جڑا کسی کتاب وچ مل جائے سکتنا ان ارحالہنا راوی کہندا 11 محرم نو پاک بیبیاں دا مقتل چ گزر ہویا ہر بیبی نے اپنے آپ کو اٹھ تو زمین تے گرایا اونو محمد دی ماں بھی بائی ضمیر اپنے آپ کو اٹھ تو زمین تے گرایا بی بی اٹھی ہے پھر جانی ہے پھر اٹھی ہے پھر جانی ہے اور ویلے تک اونو محمد دی ماں اٹھ دی جان دی رہی ہے جب تک گردن دے پیچھے بجی ہوئی رسی ٹوٹ نہیں بی بی ویر دی لاش تے پہنچی ویر دی لاش کیا پتھراں دا ڈیر جاندی سوال کیتا ہے نہ راس سکا ہے نہ جدو کجافی میرا مظلوم ویر حسین دس تیرا سر کتھے تیرا ہاتھ کتھے شہید آدم دے کڑے گل چوبا دیئے بہن میرے جتنے سوال کرنی ہے ایک سوال دا جواب دے اے ناری داؤ کہ تیرے سر دی چادر کتھے عزادارو شیعو سنیو میرا دل کردہ میں نوحہ سنا ما جڑے بہن نے ویر دی لاش پہ پڑے 2 یا 2.5 منٹ دی عبادت باقی ایک نظر مار دیئے بہن ویر دے کٹے ہوئے گاڑا لے پاس دوجہ دھیان مار دیئے مدینہ محمد آ ویر دی لاش تے کھڑے ہو کے حلقے نوحہ پڑھ دیا تے ماتم کر دیا نواسی رسول فرمایا یا محمد صلی اللہ علیہ وسلم ملک سما ہذا حسین بالرام رمل بدما مقتل و بنات کا سبائے بی بی فرمایا ہے میرے نانا رسول اللہ تے اللہ دے فرشتے تیرے تے درود و سلام پڑھ دے نانا کربلا چا کے ویکھ تے صحیح تیرے درود و سلام دا وارث حسین کل دا کٹھا پئی نانا بے حیا اپنے دفنالے تیرے حسین نو دفنان والا کوئی نہیں نانا کربلا چا کے ویکھ تے صحیح جدے ہاتھ وچ تیری زلفاں سانو دا کوئی جوڑ سلامت وقت دا ایمان تواڑیاں کو کا منظور کرے قائم دا جب ظہور ہوئے یاد رکھی کسے تے ہٹ نہیں پر مسلمانہ گزارش کرنا سارا سال تیر کل قبرہ تے مٹی پان واسطے ہے 10 محرم نو قبرہ تے مٹی نہ پایا کر کس دن مٹی پانا جس دن نواز رسول دے قبر ہی کوئی نہیں 10 محرم نو یزیدیاں اپنی لاشاں تے مٹیاں پائیاں سن تے دفنائے سن 10 محرم نو مٹی پانا یزیدی فیل پاکانے تے لاش دفنی کی تے اب قد کلا صدیق وحدو میری مجالی میں دسا کس لہجے نواسی رسول نے میدان کربلا چنوہا پڑھے لیکن عربی کتاب اج بابا جی پڑھے تن حضر دمول خیل الہ بافیہا ثانی زہرہ دا کربلا چنوہا سن کے گھوڑیاں دنیا سنی کھلا یزید لشکرت کھلبری مچی ایک دوسرے نے پوچھ دینے ماریا کون گیا سیدہ مومن اس ویلے یزید لشکرت صحابی دا پتر آئی تاریخ تو دینا عبداللہ بن حنظلہ لے کے کہندہ مسلمانوں کو انہوں پتہ لگے نہ لگے منو پاک نہ گیا ادھر گیا بطول دا گھرانا کہندہ کلٹی کر والے جی دی لاش تے گھوڑے دوڑ کے نگہر نہیں پتر رسول دا سامنے جڑی ہلکے چماتم کر دی محمد دی تھی شیعہ سنی مسئلہ کو رکھ گل حیدری دی سن سب تو پہلے میدان کربلا وچ شہید اعظم دی لاش تے ہم وطنوں جس شہزادی نے نوحہ پڑھیا تے ماتم کیتا ہے اس مخدرہ عصمت کا نام حضرت زینب صلوات اللہ علیہ ہے امام سجاد پاک تے امام باقر پاک دی موجود بھی ماتم کیتا ہے غم حسین میرا اہل سنت برا ماتم حرام ہوندا وقت دا امام سجاد ہی منع فرمانا دعا ہتھا تے قرآن چاہ کہنا جنہیں سب تو پہلے مظلوم حسین دا ماتم روکیا عمر ابن سعد دے حکم نال انہوں شمر کہی جملہ سخت زبان زیب نہیں دینی جڑے سید بیٹھے ہو معافی مانگ کے جملہ کہنا پیچھے بھی سید زیادہ تو آڑے ذہن چے گل آئی ہوئے گی کہ شمر نے ماتم روکیا کوئی عورت بھیجی سو پاک بیبیوں کو کہ حسین دا ماتم نہ کر نہیں شمر امام سجاد کو لایا پھپیاں کا ماتم اور مسلمان آسی شیعہ پاگل نہیں جڑے دن رات گلیاں بازاراں سے اڑتے لا کے زنجیر سے نکارنے 18 شیعہ سنی کتاباں نے پڑھیا شمر نے مولا حسین دا ماتم روکیا نہ کوئی عورت بھیجی سو پاک بیبیاں کو نہ سید الساجدین کو لایا گجرالے والے قرآن میرے ہاتھ انصار سے اس ویلے تک زینب کلثوم اور رقیہ پاک شہزادیاں ویر دی لاش تے اٹھیاں نہیں جب تک انہاں نے کنڈا نہ ہوا اور شیعہ سنی فتویاں دی پرواہ نہ کریا کر دیر کھول کر کیتا کر گمے حسین چ ماتم اے ماتمی جن محمد دیا تھیا کوڑے جن جن جاری رکھے اللہ لعنت اللہ علیہ وسلم